السلام علیکم، کی حال چال ہے؟ خیریت تے ٹھیک ہو؟ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہویا حق نواز تابش۔ تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ اس اپنے چینل نوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ اج پھر دو چار دوہڑے نویں لے کے بھرا تہاڈا تہاڈی خدمت وچ حاضر ہے۔ فرمائش آئی میرے محسن سردار تنویر خان بلوچ، حال مقیم ایران، سردار امیر عمر خان مزاری صاحب، حال مقیم ایران۔ تساں بھراواں دیاں محبتاں دا قدر کردے ہاں۔ جناب ہور دی فرمائش پوری پئے کرینے ہاں۔ اٹھی سجن ابرار کھڑیندے پئے نی تے گھل گئے نی جھکھڑ جدائی دے۔ اٹھی سجن ابرار کھڑیندے پئے نی تے گھل گئے نی جھکھڑ جدائی دے۔ تیری عمر تے صحت تے بھالے ہن، ڈنگ دھک ونجنے تنہائی دے۔ جیویں ہوندی ای اگلی بھل بخشا، ہن نی پؤ بدبخت تباہی دے۔ سجناں نوں توڑ نیاں دے آ، ساری عمر دے کان لڑائی دے۔ سردار تنویر خان بلوچ صاحب، تیری نذر کردا پیاں۔ میلہ بن کے نال غریب دے آ، رٹھا سجن مناون ونجنا ہے۔ اکھ وچ وسدا ہنج دا ساون، اونوں توڑ وکھاون ونجنا ہے۔ کسے سجن وی ہوندن بندیاں دے، اونوں یاد دیواون ونجنا ہے۔ ابرار وی تیرا لگدا ہا، اونوں گل سمجھاون ونجنا ہے۔ تینوں لگدا سمجھ کے آ نکلیندا ہے، دلاں دیوں چاڑ وکھینا ہے۔ ہسڑاں دے بلدے بانبڑاں وچ میریاں ادراں ساڑ چھڑینا ہے۔ ابرار غریب تے بے تکیاں، ڈھا سجن پہاڑ چھڑینا ہے۔ تیرے راہ تے نوکری کان بہیندا ہے، اتوں سجن لتاڑ چھڑینا ہے۔ سردار امیر عمر خان مزاری صاحب، حال مقیم ایران، بھائی ذوالفقار علی زلفی صاحب، حال مقیم ایران، مہر عدنان صاحب، حال مقیم ہری پور ہزارہ، سردار تنویر خان بلوچ، حال مقیم ایران۔ چلو منہ تے درد خوشامد سہی، تیرا رکھیا بھرم کنڈیتا ہے۔ شکوے دی نوبت آوے ہی نہیں، اسے کان زبان نوں سیتا ہے۔ کسے اس انسان توں لاکھ تاں پچھ، جئیں سنگت تے خرچہ کیتا ہے۔ اساں مفت جناب نوں جھل گئے آں، تیرا بیلی لڑھ کے پیتا ہے۔ اونجے بھلیاں نال جہان آباد اے، پیا پیار دا کال کدائیں نہیں۔ سک چھک دی کھیڈ عروج تے ہے، فی الحال زوال کدائیں نہیں۔ اونجے یار احساس ایتھائیں موجود ہن، کوئی لے گیا نال کدائیں نہیں۔ جے اکھ چ درد سیاہ پووے، اجاں گئے لجپال کدائیں نہیں۔ جے اکھ چ درد سیاہ پووے، اجاں گئے لجپال کدائیں نہیں۔ اکھیاں توں نیندر ہی کھس لئی ای، ہوٹھاں توں ہاسا ہی لیلا۔ ساری زندگی توڑ نبھاون دا، بیکار دلاسا ہی لیلا۔ جے تھوڑے ہی تولا بختاں دا، میرے بھرم دا ماسا ہی لیلا۔ متاں ڈھلی ہوئی رت اچ کم آوی، آئے درد توں کاسا ہی لیلا۔ اللہ واسطے ہک واری شکل وکھا ونج، اکھیں بہوں ادرانیاں ودیاں۔ جیویں ہوندے دیگر حال شریاں دے، انجے وانگ کمانیاں ودیاں۔ تیرے میرے پھٹ گیاں ملخ دے وچ، بنیاں یار کہانیاں ودیاں۔ تیری زیارت واسطے رو رو کے ہوئیاں درد نمانیاں ودیاں۔ بھائی ذوالفقار علی زلفی صاحب، سردار تنویر خان بلوچ، حال مقیم ایران۔ کداں ملسیں کدن وچھوڑے مکسن، اینوں کے تائیں ہاڑے گھتاں۔ سدھراں دی تانگھ تے کملے بندیا، میں کے تائیں ہسڑاں دیاں پونیاں کتاں۔ چنگے سجن تاں ہوندن درد دا چن، سجناں دے سر دیاں چھتاں۔ تیری ذات دے ہوندیاں جائز تاں نہیں، میں ٹھوکراں کھاندا وتاں۔ پھلے کدی نوں رکھ بے ایمانیاں دے، بھاویں موسم چیت دا ہووے۔ نہیں دیندا فصل جے نیتو کھوٹا، رکھوالا کھیت دا ہووے۔ اس بشر تے وسن دا کے فائدہ ہے، پتہ جیندے بھیت دا ہووے۔ کدوں تکدا ہے درد پریت دا کوٹھا، جیہدا ایرا ہی ریت دا ہووے۔ کدوں تکدا ہے درد پریت دا کوٹھا، جیہدا ایرا ہی ریت دا ہووے۔ اج بعد مدت دے کالے کاواں، وت بیٹھا آن بنیرے۔ تینوں پک کے کداں دے مک گئے ہن، انہاں نال میراثاں میرے۔ ہن تاں روندے کیتیاں تے، اونوں وڈے ارمان ہن تیرے۔ جھکھے جدن حیات تاں ایہو کجھ آہدا ہے، چنگے ہوندن سجن کسیرے۔ تے اگوں جواب دے کے آہدا، اوہنوں آکھیں ڈھیر نہ رنا کر، دکھ رنیاں ویندے مک نہیں۔ ساری زندگی ہاسیاں خوشیاں دے، میرا سجن بھریندے بک نہیں۔ ادوں نونہہ نبھدی تاں واپس وگ آ، انجے ہجر دی شاخ تے سک نہیں۔ تیرا سگواں سجن حیات تاں ہاں، انجے کملیا شرم توں لک نہیں۔ تیرا سگواں سجن حیات تاں ہاں، پر کملیا شرم توں لک نہیں۔ ہک اج میں تہانوں لطیفہ ہی سناون لگا بھراواں نوں۔ میری ویڈیو ویکھ کے چلو بور نہ ہو، ہسدے رہو۔ ہک بندہ آ تے اس بکری چھٹ گئی آ ہک اوہدی۔ تے بکری دے پچھوں بھج پیا، بکری اوہدے کولوں نا کوئی نہ نپی، مسی رہی، پچھے رہیا۔ تے واپس جلے تھک گیا تے جیہڑی بدھی کھلی آئی نا، اوہنوں مارنا شروع کر دتوس۔ بندیاں پچھیا، "ایہدا تاں جرم کوئی نہیں، ملی ہوئی نسی ہوئی تے او آئی۔" اس آکھیا، "بھائیا، جدوں ایہی چھٹ ونجے، ایہا کم کریندی، ایہی نہیں نپیندی۔" تے اللہ حافظ، اللہ خیر کرے، کل فیر نئی ویڈیو لے کے ملدے ہاں۔